وسلم من سب اصحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ اللہ دے سونے نبی ایک دوسرے مقام دے فرمائے حبیب کریم فرمائے وَأَصْحَابِي أَمَنَةٌ لِأُمَّتِي، آپ نے فرمایا لوگوں میرے صحابہ میری امت دے امندہ سبب۔ ایک تیسری حدیث اندر حبیب کریم علیہ السلام فرمائے حبیب کریم علیہ السلام نے فرمایا کہ او لوگوں میرے صحابہ جڑن تواڈے وچ سب تو زیادہ بہترین لوگ ہیں، اے او بہترین جماعت صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ، سونے پیغمبر دے عظیم صحابی ہیں حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ اپنا خاندان قبیلہ سارا چھوڑ کے نبی سونے کو لاویں اپنے علاقے دی سرداری تے بادشاہی سارا کو چھوڑ کے آویں۔ اللہ دے نبی علیہ السلام نے جنگ احزاب کیتی ہے، جنگ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ شدید زخمی دیویں، اللہ دے سونے نبی علیہ السلام آندن بیمار پرسی کریں طبیعت دا پوچھدن اور اپنے نبوت والے ہتھیں دے نال مرہم پٹی کریں تے خدمت بھی کریں تے بیمار پرسی کریں اے میرا سونا سعد بن معاذ تیری طبیعت کیسی ہے؟ اللہ دے نبی جی اللہ دا بڑا شکر ہے، رب دا بڑا شکر ہے، اللہ کریم نے احسان فرمائے میرے ہوتے لوگوں وقت گزردا گیا ان اجل اللہ اذا جاء لا یؤخر، آخر کار موت لمحہ آویندے، موت آویندی فوت ہوویندے۔ حضرت جبرائیل امین اسمان تو تشریف گنا دن او سونے آج ایسا خوش نصیب انسان فوت تھی گے، آج ایسا بابرکت اور بڑا معزز انسان فوت تھی گے جنہیں فوت تھی من تو بعد فتحت لہو ابواب السماء، اللہ کریم نے خوش نصیب دی وفات دی وجہ تو میرے رب نے اسمان دے سارے دروازے اس خوش نصیب واسطے کھول چھوڑیں۔ اللہ دے سونے نبی علیہ السلام جلدی جلدی بیر تشریف گھرنا دن آپ فرمیندنو میرے پیارے صحابہ میرے ساتھ دا کیا حال ہے؟ اگو اطلاع مل دے سونے ساتھ دی روح پرواز دی گئی ہے، سونا سعد بن معاذ فوت ہو گئے۔ اللہ دے نبی علیہ السلام جلدی جلدی بھائی دن اور آدن صحابہ جلدی کرو کہ تائیں فرشتے غسل دے اندر سبقت نگن ونجم۔ اللہ دے نبی علیہ السلام اتنی تیز چل دن صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین فرمینے کہ لوگوں سارے کندھے دوتے جو چادرہ سارے رومال تے سارے کپڑے نو بھی ڈھائے گئے تے سارے جتیں دے تسمے ترٹ گئے، اتنا نبی سونا تیز تیز چلدا ویندے تے تیز نال ویندا پہ آپ نے من کے اپنے ہتھاں نال لوگ غسل لیتے، کیسا بابرکت انسان ہے جنہیں غسل دے تمام سنے مدنی کریم نے فرمائے جنہیں غسل دے تمام سرتاج رسول ختم نبوت سردار سنے مدنی کریم نے جس انسان کو غسل لیتے ہو کیسا خوش نصیب انسان ہے۔ حضرت سعد بن معاذ کو غسل مل گئے، جنازہ پڑھیج گئے، صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین چاہ کے قبرستان دی طرف ویندے پن والبعد دے اندر صحابہ فرمیندے یا رسول اللہ ما حملنا میتا اخف علینا من سعد، اے سونے مدنی کریم جی او سونے نبی جی اس کا جنازہ اٹھائینے دی میت اٹھائیے چار پئی اٹھائیے، اللہ دے سونے نبی جی جتنا ساتھ دی میت ہولی تے ہلکی پھلکی آج تک ایسی ہلکی پھلکی میت تے کوئی سیدھا جنازہ اتنا ہلکا تے بالکل خفیف نہیں چاہتا،
آپ نے فرمایا او صحابہ، او میری سونی جماعت دے لوگو، کیوں میرے سزین صحابی دا جنازہ ہلکا پھلکا نہ ہویا؟ کیونکہ 70,000 فرشتے آج آسمان تو ایسے زمین تے تشریف گن جڑے تشریف گن جڑے آج تو پہلے کدیوں لوگ زمین تے نہ آئے، انہیں 70,000 لوگوں نے آ کے میرے پیارے سعد دے جنازے دے اندر شرکت کی ہے۔ او پیارا سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ، جنہیں بر اللہ دے نبی علیہ السلام فرمینے مسند بزار دے اندر حدیث موجود ہے، حبیب کریم فرمینے اہتز العرش لموت سعد بن معاذ، اہتز العرش، او لوگوں میرے سعد دی وفات دی خوشی دے اندر آج اللہ کریم دا عرش وی جھوم اٹھے۔ اس واسطے لوگوں نبی دی جو جماعت ہے، کائنات دے سارے انسانے بھی جو افضل تے اعلی و بالا جماعت ہے، اللہ کریم نے فرمائے اولئک حزب اللہ، اولئک هم الراشدون، اولئک هم المفلحون۔